فیصل آبادیاں دی چنگچی رکشے توں جان چھڑا دئیے؟ ایہہ تسیں تھلے نا کمنٹ سیکشن دے وچ سانوں دسنا ضرور آ، کیونکہ میں اج فیصل آبادیاں نوں بہت وڈی خوشخبری دین واسطے جا رہیا۔ فیصل آباد دے وچ اک ایسی ٹرین چلن لگی آ، جیہڑی چھوٹیاں چھوٹیاں گلیاں بازاراں دے وچوں لنگھ کے تہانوں چک کے تے تہاڈی منزل تک پہنچایا کرے گی۔ اوہ ٹرین the track کوئی نہیں ہوئے گا، یعنی کہ اوہدی لین جیہڑی اے نا، لین گڈی والی جیہڑی ہوندی اے، اوہ نہیں ہوئے گی۔ اوہ اوداں ای بجلی دے نال چلے گی تے سپیڈو سپیڈ جیہڑی اے نا، تہانوں اپنے اپنے مقام تک پہنچا دے گی۔ ایہہ جڑیانوالے روڈ توں چلے گی۔ سب توں پہلے جناب عالی ایہدا فائدہ ہوئے گا جیہڑے منڈے ڈگری کالج پڑھدے آ، اوہناں نوں ڈگری کالج لائے گی۔ فیر جناب عالی عبداللہ پل جیہڑا وا ایہہ چڑھے گی۔ اس توں بعد اگر کسے نے سول ہسپتال جانا وا تے سول ہسپتال دے بوہے دے اگے بریک مارے گی، اوتھے سواریاں لائے گی۔ فیر چناب کلب چوک جائے گی، چناب کلب چوک توں لاری اڈے۔ جس بندے نے ہن سمندری جانا وا، لیے جانا وا، ٹوبے جانا وا، اوہنوں لائے گی لاری اڈے، اوہ اپنی منزل تے چلا جائے گا۔ ایہہ چلی جائے گی الائیڈ ہسپتال والے پاسے۔ جیہڑے مریض یا جنہاں نے کسے دا پتہ پُتا لینا وا، اوتھے اترن گے۔ اوتھوں جناب عالی ایہہ گھمدی گھماندی واپس آئے گی زرعی یونیورسٹی، زرعی یونیورسٹی دے نیانیاں نوں لائے گی۔ فیر ایہہ جناب چلی جائے گی جھنگ روڈ والے پاسے، جتھے چلڈرن ہسپتال آ۔ یعنی کہ پورے فیصل آباد دے وچ ایہہ ٹرین جیہڑی آ، گھم گھما کے دوبارہ جڑیانوالے روڈ تے جا کے رکیا کرے گی۔ ایہدے سب توں مزے دی گل ایہہ آ، وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز بہت جلد فیصل آباد آ کے ایہدا افتتاح کرے گی۔ لیکن ایہدے وچ محترمہ مریم نواز نے کہیا وا کہ میں خطاب نہیں کرنا، بلکہ خطاب سابق وزیر اعظم میاں محمد نواز شریف نے کرنا وا۔ ایہدی وجہ تہانوں میں دس دینا واں۔ میاں محمد نواز شریف صاحب فرماندے نیں، میں فیصل آبادیاں دے نال وعدہ کیتا ہویا وا کہ فیصل آباد دے وچ میٹرو بس چلانی آ، لہٰذا میں آپ خطاب کر کے آپ خوشخبری دواں گا فیصل آبادیاں نوں کہ نہ صرف ایتھے بجلی نال چلن والی ٹرین آن لگی آ، بلکہ میٹرو بس وی آن لگی آ۔ اوہدے روٹ وی فائنل ہو رہے آ تے اوہناں نے ارکان اسمبلی نوں کہیا وا کہ اپنے اپنے علاقیاں دیاں مین سانوں جگہ دسو کہ جتھوں جتھوں ایہہ بساں لنگھنیاں وا، جتھوں جتھوں ایہہ ٹریناں لنگھنیاں وا، تاکہ ایہدے روٹ جیہڑے آ اوہ فائنل کر لئے جان۔ 10 ارب روپیہ، کنا بھلا؟ 10 ارب روپیہ جیہڑا نا اوہ ایہدے واسطے دے دتا گیا وا تے بہت جلد فیصل آباد دے وچ جداں بجلی والیاں بساں نہیں آئیاں، ہر پاسے تسیں جاؤ تے بجلی والیاں بساں پھر رہیاں، تے اس طرح ای ٹریناں جیہڑیاں اور میٹرو بس جیہڑیاں نا اوہ فیصل آباد دے وچ پھریا کرے گی تے تسیں سکون دے نال اتے اپنا سفر انجوائے کریا کرو گے۔ بہت شکریہ۔